عرب بہت بڑا خطہ ہے. عرب، یمن عرب ہے، کویت عرب ہے، یہ دبئی، مسقط، قطر وغیرہ ریاستیں ساریاں عرب. لبنان عرب ہے، شام عرب ہے، عراق عرب ہے، سعودی عرب ہے. بہت بڑا خطہ ہے عرب. اس عرب دے درمیان والے حصے نو حجاز آہدے نے. عرب دے درمیان والے حصے نو حجاز آہدے نے. یہ مکہ اور مدینہ بھی حجاز وچ. اللہ اس دنیا تے اس بنائی ہوئی زمین تے جڑی سب تو پہلی آبادی کی تھی ہے وہ سرزمین حجاز تھی. کوئی سن دے بیٹھے ہو کہ ستے پہ ہو؟ معصوم دا فرمان ہے کہ اگر ایک جہاں تو بندے دی نہ پئی کٹیندی ہوئے تو بندہ ہجرت کر جاوے، پھر مستقبل روشن ہو سی. تو معصوم دے فرمان نال اتفاق ہے تسا ہجرت کرو تھوڑا جی اگا ہو. جڑے اگا نہیں ہوندے پیچھے ہٹ جاؤ، اپنی جا چھوڑ دیو. میں کہ جڑے اگا نہیں ہوندے پیچھے ہٹ جاؤ. جتے جتے تسا امام حسین تو وسطہ رکھے. پکھا کیوں بند ہو گیا ہے؟ پکھا تو چلواؤ بڑی، پکھے دا پتہ. ہون صلوات پڑھو. فرق ہے، فرق محسوس ہویا ہے نا. وہ جتھے مجمع کوئی بٹھا ہوئے نا تو وہ نہ پیا بلند ہوئے تو ایو دا قانون ہے کوئی تھوڑا جنہوں اگا پیچھا کر چھوڑو واتو بول پوندے. حجاز عہدن عرب دے درمیان والے حصے. اس وقت سینکڑے قبیلے آباد ہیں. او بھائی یہ پکا کیوں نہیں چلتا؟ ان چیک کرو ذرا، مہربانی کرو تو آپ چیک کرو مہربانی. سینکڑیاں قبیلیاں وچوں بانی مجلس دی فرمائش تے میں جڑا قصیدہ پڑھنا ہے وہ جڑی میں انہوں فرمائش موضوع ذمہ لایا ہے وہ میں شروع کی تھی کرنا. انہوں سینکڑیاں قبیلیاں وچوں ایک قبیلہ ہے جے تائیں خدا دی خدائی باقی ہے، اس قبیلے دا نام زندہ ہے. اس قبیلے نو اگر تاریخ مٹاونا چاہوے تاں بھی نہیں مٹا سکتی. پتہ کیا نام ہے اس قبیلے دا؟ اس قبیلے دا نام ہے قبیلہ کندی. قبیلہ تو سا انج بیٹھے ہو ملوم دا اگے مجلسیں تھے ہون رہی ہیں کہ ذرا حیرانگی ختم. اللہ نوجوان یار تو فٹ فریش ہو، منہ بنا باؤ قصیدے اللہ. قصیدے واسطے منہ ہوندا ہے. اصل سوزی ذاکر جداں کوئی ایسی گل کرے تو بندے حیران تو ہوندے. یہ بندے سمجھیں نا بھی سوزی ذاکر لکیر دے فقیر ہوندے، وہ تاں وہ سمجھیں نا بھی ایک ہی کھڑا پڑ دا. ذرا حیرانگی اپنی آنکھیں چوں ہٹاؤ. کیا نام ہے قبیلہ ہے؟ کاف کشش والی لمبی کاف نال، کاف زیر نون دال چھوٹی ہے، کندی. خدا دی خدائی ایک کدی بھی اس قبیلے دا نام نہیں مٹ سکدا. کیوں؟ اس قبیلے چ اللہ نے ایک ایسا مرد مومن بھیجیا جنہ نام ہے حضرت امراء القیس. آباد رہو، مہربانی، اللہ زندگی دراز کری. حضرت امراء اچھا اے جڑا کندی قبیلہ اے تیر اندازی دا بڑا ماہر. اس امراء القیس نو اللہ نے دو شرف بخشے. پہلا شرف جو اپنے قبیلے دا سردار، دوسرا شرف اپنی سلطنت دا بادشاہ. سن 40 ہجری وچ اللہ تعالیٰ نے حضرت امراء القیس نو
ایک بیٹی عطا کی تھی جنہا نام رکھیا بی بی ام رباب. سبحان اللہ سبحان اللہ. ام رباب دا معنی خوشیوں کی ماں. سن دے بیٹھے ہو. 40 ہجری وچ اللہ تعالیٰ نے اس بی بی نو حضرت امراء القیس دے گھر بھیجے. 42 ہجری وچ سین دا سن ہویا 2 سال. 2 سال دی عمر وچ اس بی بی نے پردہ سنبھال لیا. جڑے خاندان وچ قریبی رشتے ہوندن او تسا کیا سڑینے ہو پتر اسا پتریر سڑینے تسے پتریر مسیر پھوپھیر اے او رشتن جڑے گھراں چ آ جا سکدن. میں امام زمانہ سرکار نو گواہ بنا کے قرآن تے ہتھ رکھی کھڑا. بی بی رباب 2 سال دی عمر وچ انہاں رشتیاں تو بھی پردہ کریں دیا. امراء القیس دے گھر وچوں جداں بھی کسے کوئی آواز سنیے یا درود پاک دی سنیے یا قرآن پاک. میرا بڑا لمبا سفر ہے, میں ملتان جا کے پڑھنا ہے, مگر حسن بچڑے آکھیا ہے بھی بابا جی میں نو یہ مضمون سناونا ہے. ہن میں ایک جملہ چھوڑے ساں تے ایک پڑھ ساں تے تاں میں منزل تے پہنچ ساں. 10 منٹ میں بالکل وائنڈ اپ کر دے ساں. اس بی بی دی جداں عمر ہوئی ہے نا 14 سال. او سن ہجری ہائی 54 ہجری وچ بی بی دی عمر ہوئی 14 سال. 14 سال دی عمر اس سینڈ نے ایک رات خواب ڈٹھا. انج نہیں پڑھیندا یار جی میں تسا سن دے بیٹھے ہو. 54 ہجری 14 سال دی عمر بابا جی سینڈ رباب نے ایک رات خواب ڈٹھا جو میں ایک باغ سیر کر رہی ہوں. بی بی آدھی میں ڈٹھا 4 بیبیاں جڑیاں مختلف پھلاں دیاں بوٹیاں تو آلہ نسل دے پھل چون رہی ہیں. بی بی آدھی میں انہاں بیبیاں کو لوان کے سلام کیتا تو 4 بیبیاں انج میں نو ملیاں جی میں کوئی مدت دیاں واقف ہوں. میں حیران ہو گئی, میں جان دی نہیں یہ بڑا پیار نال ملیاں. سینڈ پوچھیا چا بیبیاں توڑا کیا تعارف ہے تو انہاں وچوں پہلی بی بی فرمایا بیٹا رباب میں ابو البشر نبی حضرت آدم دا حرم جناب حوا. دوسری بی بی فرمایا میں مادر عیسیٰ جناب مریم بطولہ. تیسری بی بی فرمایا میں زن فرعون حضرت آسیہ ہاں. تے چوتھی بی بی دسیا جو میں کلیم اللہ نبی حضرت موسیٰ دی بہن جناب کلثوم. سمجھ آگئی سارے ہم تو سب بالکل میں داد نہیں دیتی, اسے واسطے نہیں دیتی بھئی میں مضمون ہی ایسا شروع کی تھی کھانا شاید تو سب پہلے نہیں سنیا تاں تو سا حیران بیٹھے ہو. توڑے کلو میں داد کھس لواں پھر میری محنت کران دا مل پوسی. بی بی آدھی ہے میں اممہ ہوا تو پوچھیا اسا تاریخاں چھ پڑھے آئیے تے سنے آئیے جدہ اللہ باب آدم تے توانو اس زمین تے بھیجے آئی باں جی تو اس ویلے اسا سنے ہیں جو بابا آدم کہیں ہور زمین تے رہ دیں تے تسا کسے ہور زمین. سچے فرمایا میں نے ایکو بھائی ہو چھوڑا میں نے سچے چوکھا عرصہ تسا ایک بے تو جدا رہے آئے تا اممہ ہوا فرمایا 500 سال. تو انہوں جڑے حیران بیٹھے ہو نا تو انہوں میں انہوں زمینہ دا نام دس دینا جیڑی زمین تے اللہ باب آدم نو بھیجے آئی اس زمین دا ساڑی زمین نال کوئی تعلق. اس سمندر وچ ایک زمین دا ٹکڑا ہے وہ ملک آباد ہے اس دا نام ہے سری لنکا. سری لنکا دا نام سنے ہو یا نہیں آئیں کرو آئیں بابا آدم نو اللہ جڑی زمین تے بھیجیا اس ملک دا نام ہے سری لنکا.
اما حوا نو جتھے بھیجیا اس دا نام جدہ، یہ سعودی عرب دا شہر جدہ، اس شہر دا نام جدہ اسے واسطے جو عربی چ دادی نو جدہ آتے، اے مکے تو 64-65 کلومیٹر دور ہے۔ میں اس شہر 3 راتی رہی ہاں، اما حوا دی قبر بھی جدہ وچ ہے، سمندر دے کنارے تے اے شہر بہت خوبصورت ہے۔ بابا رووے سری لنکا تے اما رووے تے 500 سال ایک بے تو جدا رہن، کیا فائدہ ہے؟ ایڈے سفر کر کے 7 سال ہو گئے میں نے آکھن لگا تے میں نہیں آیا، میں محنت کر کے تینوں بلاواں نہیں تے کیا فائدہ ہے؟ 500 سال ایک بے تو جدا رہن۔ سین رباب آدھی دوران خواب، میں پوچھا پھر ملے کی میں آوے؟ تاما حوا فرمایا 500 سال دے عرصے دے بعد 1000 میلان دے سفر نو ختم کر کے سانو آپس وچ ملاون والے محسن دا نام علی۔ آباد رہو، ہن ہاتھ اوتر چے کرو تے نعرے دے جواب دے وہ حیدری۔ ماشاءاللہ، اللہ تو انہوں وسطہ رکھے، بسم اللہ بابا، اللہ تو انہوں وسطہ رکھے۔ بس میں قصیدہ پڑھنا۔ بی بی آدھی ہے میں اینج مڑ کے ڈٹھا تک نور نظر آیا، میں پوچھیا بیبیاں اے نور کیا ہے؟ تا فوراً جناب مریم بولی بھاویں میں بطولاں اس نور دے پچھے میری بھی سردار بیٹھی۔ سینا دیئے میں حیران ہو گئی، جیڑی مریم دی بھی سردار ہے اس دی زیارت کرنی چاہی دیئے۔ بی بی آدھی میں اینج ڈٹھا تا اما حوا مسکرا رہی، انہاں پھولاں دی مالا ہاں اللہ ہوئی، محنت ویکھ میری، میں ہر لفظ تو اگلا لفظ قیمتی کھڑا دا۔ بی بی آدھی میں پوچھے اما حوا اس مالا نو کیا کرنا ہے؟ تا میں نو اما حوا متھا چمکے ہاں اللہ کے فرمایا رباب اس سارا انتظام تیرے واسطے پیا۔ بی بی آدھی انہاں بیبیاں نار رل کے میں اس نور کول پہنچیاں، میں ڈٹھائے حریر دیاں کناتاں ہن، اندر زمرد تخت آئی، اتے یاقوت دی مسند آئی، سجے کھبے حوران جنت محو درود ہن، سرتے تطہیر طواف کر رہی ہے، ہواواں فضاواں چ نام علی دی گونج بلندے، اتے ایک مخدومہ بیٹھی آئی، میں ارادہ کیتا ہے سین دے قدمت ہاتھ لاواں، اس بی بی اٹھی کہ میں نو ہاں نہ لائے، ایتھو میرا متھا چومیا، فرمایا رباب تو انہاں بی بیاں کول نہیں بانا، تو اتھے میرے کول بے تے میں نو جاننی۔ میں کہ مخدومہ پہلی زیارت ہے تو اس سین اپنا تعارف کرایا، فرمایا میں ام الائمہ، ام الحسنین، ام ابیہا، تواڈے کلمے والے نبی دی اکلوتی بیٹی بطول میں کہ سین تواڈی بڑی مہربانی ہے، تسا نوکر نو اپنی زیارت کروائیے۔ تو اس سین فرمایا پتہ ہی میں تینوں اتھے کیوں سڑیا ہے؟ میں کہ حکم کرو۔ تبھی بھی فرمایا تیری پردہ داری، پرہیزگاری، عزت داری، تیری شرافت، تیری طہارت، تیری غیرت، تیری عزت، تیرا پاک و پاکیزہ ماحول میں بطول نو بڑا پسند آئے، میں جہان تے دید ماریے، سارے بولو حیدری، میں سارے جہان نو ڈٹھائے، اللہ کوئی ایسا گھر نہیں بنایا جندے وچ تیرے میار دا رشتہ ہوئے، میں بطول چاہنیاں تو میری نو بن۔ میں پوچھیا سین تو سے کیڑے سردار واسطے میرا رشتہ پسند فرمایا؟ تبھی بھی فرمایا جنوں میں بڑے نازاں تے لاڈاں نال پالے، جڑا نبی دی مہر دا سوارے، جڑا سید الملائک دے پر تے سمدھے، جنی مرضی نال اللہ دی مرضی شامل رہ دیئے، جڑا ناممکن ممکن کردہ ہے، میں چاہدیاں تو میرے حسین دا حرم بن۔ اللہ تو انہوں وڈے بخت
ਲਾਵੇ ਮੌਲਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਬਾਦ ਰੱਖੇ। ਤਾਂ ਉਹ ਜਿਹੜੀ ਬੀਬੀਆਂ ਫੁੱਲਾਂ ਦੀ ਮਾਲਾ ਬਣਾਈ ਆਈ ਸੈਣ ਰੁਬਾਬਾ ਦੀ ਮਖਤੂਮਾ ਮੇਰੇ ਗਲ ਪਾਈ। ਫਰਮਾਇਆ ਜਿੱਦਾਂ ਰਿਸ਼ਤਾ ਤੈਅ ਹੋ ਜਾਵੇ ਯਾਨੀ ਮੰਗਣੀ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਫਿਰ ਸਹੁਰੇ ਆਪਣੀ ਨੂੰਹ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਪੈਣ। ਬੀਬੀ ਆਦੀ ਜਿਹੜਾ ਬਤੂਲ ਬੀਬੀਆਂ ਰਲ ਕੇ ਮਾਲਾ ਬਣਾਈਏ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਪੱਕਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੈਨੂੰ ਨਿਸ਼ਾਨੀ ਪਵਾ ਕੇ ਜਾ ਰਹੀ ਹਾਂ। अच्छा साल गुजर गया बस कसीदे ते आ गई। उत्तू लगा 55 हिजरी। बीबी दी उम्र हुई 15 साल। कितने साल? 15 साल। अरब जड़ा अरब है अरब विच 13 14 ते 15 इन्हां 3 सालां च बच्ची दी शादी होंदी है। अरूज होंदा है रुत होंदी है शादी दी। ते बीबी दी उम्र हुई 15 साल। हज़रत इमराउल कैस को रिश्ते आवन पै गए। कुछ दरखास्तां खानदान विचों कुछ दरखास्तां बाहर दे मुल्कां दे बादशाहां दियां। एक शाम हज़रत इमराउल कैस घर आए अपनी जौजन छड्डिया। हज़रत इमराउल कैस दी जौजा दा नाम है जनाबे हिंद खातून। सैन रुबाब दी अम्मा दा क्या नाम है? जनाबे हिंद खातून। बड़ी लंबी बहस है मैं ये नहीं करना चाहता। तो ये तुहानू मैं दस देना भी साढ़े हिंदुस्तान साड़ी ज़मीन दे प्यार तो बादशाह किसे न किसे धी दा नाम हिंद रखते हैं। क्योंकि दुनिया दी हर ज़मीन तो जड़ी सर सब ज़मीन है वो हिंदुस्तान दी। ग्रीन हिंदुस्तान 5 दरिया 4 मौसम को सुनते बैठे हो। इस मुल्क दे इस ज़मीन दे प्यार तो इस वास्ते जिमें हिंदुस्तान सर सब्ज़ है ये प्यार तो धी दा नाम हिंद रखते हैं जो साड़ी धी दा मुस्तकबिल सर सब्ज़ शादाब रहे। चलो जिन्हें बंदे नूं हुण नहीं पी समझ आती वो जिले घर वग वनिया है मुड़ सोच लविया है नाले नेट शैट चलता है मुड़ सुन लविया है भाई मैं कि अगर तुहानू कोई सोजी जाकिर कसीदे दी ऐसी गल सुनावे तो फिर मैनू फोन कर देवे। ये सुन के नहीं पढ़ींदी होंदी ये गल्लां पढ़ के पढ़ींदी। आओ तुहानू कसीदा सुनावीए। हज़रत इमराउल कैस घर आए शाम वेले। हिंद जी शहनशाह मैं बड़ा परेशान क्यों? तेरी बेटी वास्ते ये सारे दुनियादार लोग तेरी धी दा माहौल ऐसा पाको पाकीज़ा है जो मैं फैसला नहीं पिया कर सकता जो रुबाब दा रिश्ता किथे करी। अगर मैं कोई तुहाडे मिजाज दे खिलाफ गल कीती है तो मैं माजरत खां। वैसे ये मौजू ही ऐसा है कि इस ते बंदे गौर नाल सुन दिन बुलेंदे थोड़न। वो मैं अपने हिस्से की दाद लै लीए तुहानू कसीदा सुना दे भी है। अच्छा सैन हिंद आई बीबी रुबाब दे हुजरे विच। फरमाया रुबाब असां तेरा माँ प्यो बड़े परेशान हैं। अम्मा क्यों? तेरे रिश्ते वास्ते तू ऐसा पाक माहौल रखे हुए ये सारे दुनियादार लोग इन असां फैसला ही नहीं कर सकते जो तेरी शादी किथे कीती जावे। तब बीबी फौरन उठी। अम्मा तुसे तकलीफ क्यों की थी? फरमाया तेरे ते फैसला है 10 खानदान च करना या बैर किसे शहनशाह दी नूह बनना। माँ दे गल च बही पा के फरमाया 10 दे बाबे नू मेरा रिश्ता तुसा किथाई भी नहीं करना। क्यों? बीबी आदि है मैं किसे दी अमानत मैं किसे दी क्या कहने बाबा क्या? अच्छा कुआरी बेटी फखर अब्बास जो आखे जो मैं किसे दी तो माँ प्यो वास्ते मसला है। इमराउल कैस रात सारी ऐदे पासा परे ऐदे मेरी बेटी ऐसी इज्जतदार बेटी जैनू मैं प्यो हो के राज के नहीं दिठा। एक कहती अमानत सुचेंदियां सुचेंदियां अचानक रात ढल गई तो निंद्र आ गई।
دوران خواب حضرت امراء القیس ڈٹھا جو میرے ویڑے سید الانبیاء آئین نال سید الاوصیاء آئین نال حسن مجتبیٰ آئین نال کریم کربلا آئین خواب دی حالت اچ قدمہ تے ودا ڈھاندا ہے میں صدقے جاواں نوکر دے ویڑے پنجتن پاک آگئن سردار بڑی مہربانی ہے نبی فرمایا امراء القیس غرضاں لے کے آندی ہیں پیر نپ کے آدھا ہے تو اڈی جتی دے صدقے اللہ کائنات بنائیے تو انہوں کیڑی غرض فرمایا جڑے کم بستے میں آیا نا شریفان دا قانون ہے کہ چل کے اگلے دے بوہے تے جاؤ تاکہ اس گھر دی ہر زمانے چ عزت محفوظ رہوے حکم فرماؤ فرمایا تیری بیٹی دا رشتہ لوانا ہے کہندے واسطے اشارہ کر کے فرمایا حسین منی و انا من الحسین مرحبا جی مرحبا اینو خواب خیال نہ سمجھیں مت سمجھیں جو خواب آیا فرمایا کل دن چڑھے تیاری شروع کر ان قریب میرا حسین تیرے گھر آسی تو میں سوزی بھی کھڑے ہو گئے سفر ہی لمبا ہے گل مکا دیتی ہے 55 ہجری بروز بدھ سرزمین حجاز امراء القیس دا گھر تے سخی حسین دی بارات کسور لگی رہے ہمار کا کہ وہ لکیر دے فقیر بن کے بیٹھے ہو کسور لگی ہے جناب ماشاءاللہ جناب آؤ بسم اللہ یا علی مدد آواز بلند سلوات لو جناب تو اڈے حکم دی تعمیل ہو گئی ہے تے ادھا گھنٹہ ہو گیا میں گل کریں دیاں ہون میں قصیدے تے پہنچوں میں تو تیری مجلس سے پہلی دفعہ آیا انہیں بلندن جی میں بلندے بیٹھے انہیں ماشاءاللہ اچھا اور خیر میرا خیال ہے سارا دن دی مجلس سے کچھ گین ساڑی ہو سی صحیح بھئی شاہ کیا پڑ گیا ہی ہاں ماشاءاللہ مہربانی اللہ تو انہوں وسطہ رکھے اچھا مولا حسین تو انہوں عجر دے وے سینڈ راضی ہوئے بسم اللہ ساڑھے ملک اچھا بسم اللہ بڑی مہربانی ساڑھے ملک پاکستان دے معروف تے شہباز ذاکر تے میرے بھائی تے میری کمر دے زور جناب بھائی عمران حیدر کاظمی صاحب میری سین دے بڑے خوبصورت مداح خان اور منظوری والے تشریف لائیں میں